فللوالدین والاقربین والیتاما والمساکین۔ اور جو میری بابرکت کری اللہ اس مجلس اندر جنہ دی امی بیمار اللہ شفاواں عطا کر دے، اللہ جنہ دے ابو بیمار نے اللہ شفاواں عطا کر دے۔ اور اس کڑی دے اندر ایسے لوگ بھی بیٹھے نے سہری ویلے دعا کرن والی آوازاں دین والی اماں اج گھر دے اندر نظر نہیں آوندی۔ اور جی میں ماں اپنے بیٹے نو اٹھایا کر دی سی، ایک نوجوان مینوں آندا حضرت جی رمضان دا مہینہ دوبارہ آیا لیکن بیڑے بہ کے دعا کرن والی کانڈ وے کے محبت دے الفاظ بولن والی ماں آج واپس نہیں آئی۔ ایسا مجلس اندر کنے بیٹھے نے جنہ دے گھر دی او چار پائی آج خالی نظر آندی ہے، اوتھے بہ کے دعا کرن والی اماں محبت کرن والی نظر نہیں آندی۔ اللہ جنہ دے ماں باپ ٹر گئے نے اللہ قبر نو جنت دا باغ بناوے، کہو آمین۔ حضرات محبت ماں دی گل آئی ہے نا، اے ساڈے گھر وی ماں ہوندی سی، ساڈے گھر وی ماں ہوندی سی، اور ساڈے گھر وی چھاں ہوندی سی، ویرے بیٹھی ماں ہوندی سی، ساڈے گھر وی جنہ دے گھر چوں او چھاں ختم ہو گئی، ماں چلی گئی، او ویڑا چار پائی خالی نظر آندی ہے، ساڈے گھر وی چھاں ہوندی سی، ویڑے بیٹھی ماں ہوندی سی، ساڈے گھر وی چھاں ہوندی سی، اور جتھے جتھے قدم سی رکھ دی، اور جتھے جتھے قدم سی رکھ دی۔